جو صاحب آپ ادھر بیٹھے ہیں ان سے میری گزارش ہے کہ سامنے تشریف لے آئے بھائی سامنے آ جائے بزرگ تو اپنی جگہ ٹھیک ہے بزرگ کے ساتھ آپ مقابلہ نہ کریں جوان ہے آگے آئے آگے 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 بزرگوں کو چھوڑ دیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ جڑا بندہ ہونا حضور نو حاضر نہ ہونا دا اے تسی بڑا ماشاءاللہ سونا سونا میں بیٹھا سوندا پیار والا ہن جنہ کس دے دل دے وچ عشق مصطفی ہے اوناں محبت دے نال دے نال میں اکھاں بند کر کے تے پھر چون چون کے تے پاک پڑھو صلی اللہ علیہ یا قانون نہ وکیا لگی قیمت ہر تحریر پر حق دا مضمون نہ وکیا لگی قیمت ہر تحریر پر حق دا مضمون نہ وکیا ایمان دا نام عباس او وجے ایمان ایمان دی پچ عباد ایمان دا نام عباس اس ملک وفا دی شاہی دے سلطان دا نام عباس اس ملک وفا دی شاہی دے عباس عباس دا میرا شیر ہے اس ملک وفا دی شاہی دے سلطان دا نام عباس
حسن ویکھیا جنہ سونے نبی دا حسن ویکھیا جنہ سونے نبی دا جنہ جنہ حضور دا حسن ویکھیا میں انہاں دی گل کردا ہاں تعالی سانو وی زیارت نصیب فرمائے جنہ سونے نبی دا حسن جدوں اقصا جنوری بدن ویکھیا جدوں اقصا جنوری بدن ویکھیا اوناں سورج تے نا ملک چن ویکھیا جنہ سونے نبی دا حسن ویکھیا جنہ سونے نبی دا حسن ویکھیا دل تے ڈردا اے بارا چاچند جان میں جاہوں تے مقدراں تو قربان میں او جے محمد دا سارا چمن وے خدا دا سجن ویکھیا جنہ جنہ خدا دا سجن ویکھیا جنہ سونے نبی دا حسن ویکھیا جنہ سونے نبی دا حسن ویکھیا اوناں سورج تے نا ملک چن ویکھیا جنہ سونے